نات دا کلا امام آیا او دی رحمتاں دی پہ تم گئی ہے او نظام تے اعلی مقام آیا او نظام تے اعلی مقام آیا او کرما والا کریم آیا او کرما والا کریم آیا مٹھی بولی تے خلق عظیم آیا فرمایا لقد جاءکم اے پھولے دے کو نہیں جنا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. ہن تیسرا بندہ کیڑا ہے جڑا بندہ میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا؟ ہاں فرماندے نے من استطاع جنوں اللہ نے طاقت دیتی ہے وہ اپنا آخری وقت میرے شہر مدینے وچ گزارے. جنوں رب نے جسم دی طاقت مال دی طاقت دیتی ہے تے میرے نبی فرماندے نے پھر بندہ شہر مدینے اندر رہندے انہوں کو دکھ آ گیا پریشانی آ گئی ہے انہوں چاہیے میرے شہر مدینے دی تکلیف تے صبر کر لوے پر میرا مدینہ نہ چھڑے. بخار آیا ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر. تکلیف آئی ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر. میرے نبی فرماندے نے جڑا بندہ میرے شہر مدینے دی تکلیف تے صبر کردہ فوت ہو گیا او دی قبر میرے شہر مدینے دے اندر بن گئی. میں اپنی امت دے وچوں ساریاں نال پہلا دی سفارش کراں گا. مینوں مدینے دا ایک مظلوم یاد آیا. بسم اللہ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبی کہیے صلی اللہ علیہ وسلم. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم کہ احمد مجتبی کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے. چند میرے حضور مننا ہوگا ضرور کوئی نہیں ہوتی شاندار. چند میرے حضور مننا ہوگا ضرور چند میرے حضور مننا ہوگا ضرور کوئی نہیں ہوتی شاندار. میریاں اکھیاں دا نور میرے دل دا سرور میریاں اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہوتی شاندار. نات نبی پڑھدا جے کر میں مر جاواں. نات نبی دی پڑھدا جے کر میں مر جاواں. سونے اللہ دا
سو سواری میں ہاں شکر مناواں بنے کاری دی گل ہوئے رب دا فضل بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں دی شان دا اللہ نے نبی محترم رسول معظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو سید البشر بھی بنایا ہے. یہ علیحدہ مضمون ہے. اللہ نے جناب نو امام الانبیاء بھی بنایا ہے. یہ الگ عنوان ہے. اللہ نے جناب نو خاتم الانبیاء بھی بنایا ہے. یہ الگ موضوع ہے. اللہ نے جناب نو رحمت للعالمین بھی بنایا ہے. یہ الگ الگ موضوع نے چیپٹر نے عنوانات نے. لیکن میں جڑا آج مضمون بیان کر لگا آج دے خطبہ جمعہ اندر او اے وے کہ اللہ نے جناب نو شافی تے شافی معاشر بھی بنایا ہے. میرے محترم بھائیو اے جڑی شفاعت ہے نا اے قرآن پاک دی جڑی آیت میں پڑھی اندے اندر اللہ نے نبی پاک دیاں 4 صفتاں بیان کیتیاں نے. 4 صفتاں یہ میں آگے دساں گا انشاءاللہ. پہلے نمبر تے اللہ پاک دے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان تے جناب جڑا مضمون ہے اس دے متعلقہ تھوڑا کچھ سن لو. پہلی سفارش نبی پاک نے کرنی ہے تو انشاءاللہ ساڑھی کرنی. کہو انشاءاللہ. میرے محترم بھائیو اللہ دی اجازت نالی ہونی ہے من ذلذی یشفع عندہ الا باذنہ. رب دے سامنے کوئی نبی بھی نہیں بولے گا وہ بھی اللہ دی اجازت نال. اللہ اجازت دے گا صحابہ اکرام سفارش کرنگے. اللہ اجازت دے گا تابعین سفارش کرنگے. پھر اللہ اجازت دے گا تبع تابعین سفارش کرنگے. پھر اللہ اجازت دے گا حفاظ اکرام سفارش کرنگے. پھر اللہ اجازت دے گا شہداء دی جماعت سفارش کرے گی. جڑی بڑی سفارش ہے محمد رسول اللہ نے کر دی صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محترم بھائیو اے تے پتہ لگا بڑی سفارش نبی پاک نے کرنی ہے. سبحان اللہ سبحان اللہ. نبی پاک پہلے اے سمجھنا بھی شافع معاشر انہوں آندے نے جنہ میرا توڑا ترلا مارنا یا اللہ میرے امتیاں معاف کر دے. انہوں کہندے نے شافع بولو سارے کاری صاحب چھوٹی کرنی آگے پتہ نہیں کھدے رہ گی. شافع معاشر اے سوکھا دیا ترجمہ ہے شافع معاشر دا جن نے پہلی تے وڈی سفارش کرنی ہے. پنجابی جی کہہ لو ترلا مارنا ہے یا اللہ سجدے پہ کے میرے امتیاں معاف کر دے. انہوں کہندے نے شفیع المظلمین رحمت للعالمین شافع معاشر یوم القیامہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ. میرے ارتسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ سنو فیصلہ بادیو. فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم.
فرمایا ہن ترجمہ میں کراں گا تے غور کر دے چلے جاؤ. اللہ پاک نے دے اندر میرے پیغمبر دیاں 4 صفتاں دا ذکر کیتا ہے. پہلی صفت فرمایا لقد جاءکم رسول من انفسکم. اللہ پاک فرماندے نے لوگوں میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے ہے تے تواڈی نسل انسانی دے اندروں بھیجے ہے. میرے محترم بھائیو اللہ پاک فرماندے نے میں انساناں دے وچوں اپنا سونا پیغمبر بھیجے ہے جڑا تواڈے دکھ نو درد نو سمجھ سکے. جے میں کوئی فرشتہ آخری نبی بنا کے بھیجدا تے دنیا دا اعتراض آنا سی لو جی اینوں کی پتہ ہووے تے ہے ہی فرشتہ ہے. فرمایا میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے ہے تے تواڈے وچوں بھیجے آئے تاکہ انساناں دا دکھ درد میرا سونا پیغمبر سمجھ سکے. اور دوسری صفت اللہ فرماندے نے عزیز علیہ ما عنتم. اللہ پاک فرماندے نے جس نبی نو تواڈا تکلیف دے اندر رہنا گوارا نہیں, جس نبی دے کولوں تواڈا دکھ بیمار پریشانی گوارا نہیں, طائف دی وادی دے اندر جاؤ نا تے میرے پیغمبر نو مکے جناب طائف دے لوگاں نے پتھر مار مار کے تے نبی سونے دا سونا چہرہ لو لوہان کر دیتا ہے. تے میرے پیغمبر زید نے کہ زید کہندا سونے ہاتھ چکو نا تے نا واسطے بد دعا کر دیو. تے میرے پیغمبر کی فرماندے نے نا اللہ سونیا او زید میں بد دعا نہیں کرنی, میں انہاں واسطے رحمت بن کے آیا زحمت نہیں بن کے آیا. میرے پیغمبر نے فرمایا پھر میرے پیغمبر نے صلاۃ و سلام نو ہرس سی انہاں دی نسل دے اندروں اللہ دین دے پیروکار پیدا کر دے گا. اور میرے مصطفیٰ قیامت والے دن بھی نفسی نفسی لوگ کہندے ہون گے تے رب دے پیغمبر اپنی امت دا ذکر کرنگے. اور تیسری صفت اللہ پاک فرماندے نے فرمایا حریص علیکم. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم تواڈی بھلائی دے حریص نے یا لے بھی کلمہ پڑھ جائے بھی پڑھ جائے بھی پڑھ جائے بھی پڑھ جائے مسلمان ہو جائے مسلمان ہو جائے. میرے پیغمبر کدی جنت دے اندر سارے انہی میرے پیغمبر دی خواہش جنت دے اندر چلے جان میرے امتی. اگے فرمایا بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا میرا سونا رحیم رؤوف بھی اللہ دی صفت رحیم بھی اللہ دی صفت. اللہ پاک نے اپنی دونوں صفتاں اپنے پیغمبر نو دتیاں نے. میرے سونیا تم ہی رحیم ہے تے میں بھی رحیم ہاں, تم ہی رؤوف الرحیم ہے کیونکہ میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے امت واسطے رؤوف الرحیم بنا کے بھیجا ہے. میں صدقے تے قربان جاواں ایک اور مقام ہے. فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ. فرمایا میری رحمت ہے کہ میرے سونے محبوبہ تو رحم دے لے. اگر تسی گرم طبیعت ہوندے تے لوگاں نے تواڈے لاگے نہیں سی بہنا. ابو بکر چلیا عمر چلیا عثمان علی اے سارے سونے تواڈے محبوب تے پیارے بن گئے نے. کیوں بڑے نے کہ تسی رحیم بھی ہو تے تسی کریم بھی ہو. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میں پوری حاضرہ کٹھی پڑھ دیا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم. اچھی گو سبحان اللہ. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم.
انشاءاللہ اسی نبی پاک دی سفارش دے حقدار بننا کہو انشاءاللہ. اور سونیو نبی پاک دی سفارش ہائے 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 تے پہلے نمبر تے ایت نو سمجھیے نا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو امت دا دکھ بولو گوارا سارے بولو امت دا دکھ نبی پاک کو گوارا ہائے ہائے حریصٌ علیکم بالمؤمنین رؤوف رحیم. ہن ذرا معراج دا واقعہ لے ہونا ذہن وچ میرے پیغمبر اللہ پاک دی رحمت دے نال رب تعالیٰ دے فضل و کرم نال اپنے رب تعالیٰ نے اپنے سونے نبی نو اپنے کول بلایا ہے تے کتھے دے سبحان اللہ زی اسرا بعبدہ پاک ذات جی نے سیر کرائی اپنے بندے نو تے میرے رب نے اپنے نبی نو بڑیاں سونیاں سونیاں پیاریاں پیاریاں نشانیاں دیتیاں نے اونا نشانیاں چوں اللہ نے نماز بھی دیتی ہے. جدو چھٹے اسمان تے آئے تے واپس ملاقاتہ جناب سیدنا موسیٰ پیغمبر نڑ ہو گئی ہیں تو موسیٰ علیہ السلام عرض کر دے سونے ہو حبیب اللہ سو رب وال گئے ہوتے اللہ پاک نے توفیاں چو بڑا توفہ تو انہوں کیڑا دیتا ہے تو میرے پیغمبر فرمان دے نے موسیٰ جی اللہ نے اور بھی بڑے بڑے توفے دیتے نے اللہ نے بڑیاں توفیاں چو 50 نمازوں دا توفہ دیتا ہے. بولو کیڑا بولیے کیڑا توفہ موسیٰ علیہ السلام پنجابی جی درجہ توبہ توبہ 50 نماز جی 50 موسیٰ علیہ السلام عرض کر دینے سوڑے ہو میں تو آٹے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے ہوں میں تو آٹے نو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے ہوں سوڑے میری امت تے بنی اسرائیلی قوم تے 2 نماز آئیاں سن انہاں من سلوے کھا کے مٹھے لونے سلونے کھانے کھا کے انہاں 2 نہ پڑھیاں تے تواڈے امتی 50 پڑھ لگے انہاں کونی جے پڑھ دیاں سونے کہ واپس چکر لا کے آؤ نمازاں دے اندر تخفیف کراؤ تواڈی امت 50 کونی جے پڑھ دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے گئے حریصٌ علیہ عزیزٌ علیہ ما انتم اینا مہربان پیغمبر جنہ کو امت دا دلو دکھ گوارا. موسیٰ علیہ السلام نے کہا ہے نہ 50 نہیں جے پڑھ دیاں میرے سونے نبی تشریف لے گئے. ہن میں گل خلاصے دے طور تے بیان کراں کسے چکر اندر آپ تشریف لے کے جاندے رہے کسے چکر اندر 5 گھٹیاں کر دیاں 45 رہ گئیاں 40 رہ گئیاں 35 رہ گئیاں 30 رہ گئیاں 25 رہ گئیاں 20 رہ گئیاں 15 رہ گئیاں 10 رہ گئیاں. ایشا مسجد والے فیصلہ آبادیو اینڈ تے سارے مل کے بولے آج کنیاں رہ گئیاں جو 5 نمازاں رہ گئیاں تے موسیٰ علیہ السلام دے کوڑ میرے پیغمبر دا پھر چکر لگے آئے تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سوڑے ہون کی بنے آجے فرمایا ہون تے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سوڑے آجے میری منو نا تے کو ہور پھیرا لاؤ نا اے تو اڈی امت نے 5 بھی پڑھنیاں آندھے نے کونی پڑھنیاں 5 دے پڑھنیاں نے سوڑے ہو 5 پڑھنیاں نے بولی موسیٰ علیہ السلام دی تے جناب پیغمبر صلی اللہ علیہ وسلم عرض کر فرمان دے موسیٰ جی ہون تے میں نو شرم آتی ہے جنہیں 5 بھی نہیں پڑھنیاں ہو میرا قادہ متی ہے تے میں اندھا کیڑا نبیاں میرا اندھا تعلق کی ہے جے کسے نے 5 بھی نہیں پڑھنیاں تے اندھا میرا تعلق کی ہے. میرے پیغمبر واپس آ رہے ہیں تے اللہ پاک نے کہا بھی اعلان کر دیتا ہے ہے یا خمسن وخی یا خمسون میرے سونے تو 5 نہیں لے کے جا رہا تو 50 ہی لے کے جا رہے ہیں تیری امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندہ رہاں گا. ہائے ہائے ایک روز مومنو تم مرنا ضرور ہے 5 تے پڑھ دیاں نے نا ایک روز مومنو تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے جو
جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے جس روز تخت پہ بیٹھے گا کبریا مارے شرم کے تمہیں آئے گی حیا مارے شرم کے تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے میرے سونے پانچ تے پڑھنیاں نے نبی پاک دا دتا تحفہ رب دا قبول کرنا ہے پانچ تے پڑھنیاں نے میرے سونے مشقت نہیں میرے پیغمبر برداشت کر دے امت دے واسطے میرے پیغمبر دے کل امت دا دکھ گوارا نہیں عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم سفارش نے نبی پاک نے کرنی ہے تے یاد رکھو میں پہلا بندہ ایسا دسن لگا جنہ دی نبی پاک نے سارے انہوں پہلا سفارش کرنی ہے لو میں بندے گڑاما جنہ دی نبی پاک نے سفارش کرنی ہے باری باری دساں ماشاءاللہ تو انشاءاللہ اللہ دے فضل او صفتہ آپا پیدا کرنیاں نے کہو انشاءاللہ تے کنے دسے ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بشیر بنے نذیر بنے آمنہ دلال ساڈا پیر بنے بشیر بنے نذیر بنے آمنہ دلال ساڈا پیر بنے جمعہ دا خطبہ نہ ہوندہ تو میں کہنا سی پڑھو بشیر بنے نذیر بنے آمنہ دلال ساڈا پیر بنے بدر منیر نو اسامیر منیا آمنہ دلال ساڈا پیر بنے ادھر ٹر گئے تھے پھر مسائل نہیں بیان ہونے توجہ میرے وال اب پہلا بندہ جڑا میرے پیغمبر دی شفاعت کبریٰ دا حقدار بنے گا وہ 5 وقت دا نمازی ہونا جے میرے نبی نے نمازی بندیاں دی سفارش سارے انہوں پہلا کرنی ہے اللہ جانتا 95% ساڑھے معاشرے دے مسلمان بیبیاں بندے بے نماز 95% سوادڑی تقریر سناؤ جی ایدروں لنگی جانتے ایدروں جناب تقریران سجے کانے جو جناب ایدروں دی پئی جانتے ایدروں نکلی جان بس ٹھیک ہے کھاتا پورا ہو گیا مولوی دی سور ہونی چاہیے سواد ہونا چاہیے جمعہ دا سواد ہونا چاہیے کوئی 4-5 شیر پڑھو تے عمل کینے کرنا کافرانے بابا جی آپ نماز پڑھنا آ جاندے نے تے منڈے تے نماز نہیں فرض ہے اور بے نمازیہ ظالمہ کیڑے منہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے کوثر تے جانا ہی دس میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے حوض کوثر دے بھی کامیاب او نہیں ہونا ہے جڑا 5 وقت دا نمازی ہوئے گا وضو دے ازاد جن دے چمک دے خونگے تے وضو کرنا او نہیں ہے جن نے 5 نمازاں پڑھ دیاں نے ذہن چ رکھو فیصلہ آبادیو اللہ جاندہ ہے جڑا بندہ بے نمازیوں نے میرے پیغمبر دی شفاعت نہیں ملنی میرے محبوب پیغمبر نے دی شفاعت کرنی کوئی نہیں بے نماز بندے دی سفارش نمازی بندے دی ہوئے گی فجر پڑھنے والے دی زور پڑھنے والے دی عصر مغرب عشاء میرے محبوب پیغمبر فرماندے نے جدوں آئے آن کے میرے امتی انہاں دے ازاد چمک دے خون کے تے میں انہوں ویخ لوان گائے میرے ہی نے تے جنہاں دے ازاد چمکنے نے او ہو گئے نبی پاک دے فرمایا انج دے دھوکھا دینا لے ہوئی قیامت والے دن آن گے انہاں دے ازاد بھی چمک دے ہون گے میرے نبی فرماندے نے انہاں دے تے میرے درمیان دیوار ہو جائے گی تے میں کہاں گا اے تے میرے نے رب کہے گا نہ سونے ہے
تیرے نہیں، انہاں نے تیرے دین تو تیرے جان تو بعد تیرے قرآن دیاں تا بدلیاں، انہاں نے تیرے جان تو بعد تیرے جناب دین نو بدلیا، انہاں نے تیرے جان تو بعد انہاں نے تیرے جان تو بعد نمازاں بدلیاں، انہاں نے تیرے جان تو بعد اذاناں بدلیاں، انہاں نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ بدل دیتا۔ فرمایا میں نبی پاک فرمانے میں کہاں گا سوکن جاؤ، دفع ہو جاؤ، دور ہو جاؤ۔ میرے پیغمبر نے فرمایا ایسے بھی لوگ ہونگے بدتی ہونگے تے بدتی جڑا ٹولا ہوئے گا انہاں نو نبی پاک دی پکی مورے، انہاں نبی پاک دی سفارش نہیں ملنی، سفارش تے دور دی گل ہے، انہاں نو میرے نبی نے اپنے حوض تے کھلوڑی کو نہیں دینا۔ آج اپنیاں مرضیاں کر لو مولویوں، قیامت نو پھر واریاں رب دیاں نے۔ ہاں وڈی آرمی تے نکی پکائی دو، کھا دی دو۔ ایدھے بابی سنی دیو بندی دا دل میرا بھی نہیں ہوندہ تے توڑا بھی نہیں ہونا چاہیے۔ تفرقے تو پاک اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ممبر دا خطبہ آنا چاہیے۔ میں کہنا یقین کرو جڑا بندہ انشاءاللہ نمازاں اپنے پتران تیاں نو کہو گے نا انشاءاللہ پڑھنا، کلیاں دے نہیں ہونا نا۔ نبی علیہ السلام نے فرمایا اسکل الصلاۃ للمنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء، فرمایا دو نمازاں مومناں وچوں مسلماناں وچوں بھاری گزردیاں نے منافقاں دے اوتے۔ فرمایا دو نمازاں بھاری گزردیاں نے، ایک فجر دی تے دوسری عشاء دی۔ فرمایا ادھروں سون دا وقت ہوندا ہے، ادھروں اٹھن دا وقت ہوندا ہے۔ فرمایا منافق لبنا ہوئے فجر دیاں نمازاں ویکھ لیا کرو، منافق لبنا ہوئے عشاء دیاں نمازاں ویکھ لیا کرو۔ منافق فجر نہیں پڑھن گے، منافق عشاء نہیں پڑھن گے۔ یہ کہندا قربان ہاں رسول پہ قربان ہاں، نماز ایک نہیں پڑھدا تے بوتھی ویکھو قربان نڑے دی۔ نمازہ نہیں پڑھتا تے جلسے سنی جاندہ ہے، نمازہ نہیں پڑھتا تے تقریرہ سنی جاندہ ہے، نمازہ نہیں پڑھتا تے مولویاں دیاں جتیاں چک کے سنبھالی جاندہ ہے۔ جی سواب ہونا ہے، کسی مولوی نے نماز نہ پڑھیں گا تے بخشوانا نہیں، مولویاں دیاں کاراں صاف کرنا جنت نہیں ملنی، نماز پڑھیں گا تے جنت ملنی ہے، نماز پڑھیں گا تے گل بنے گی، نماز پڑھیں گا تے نبی دی شفاعت ملے گی۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اور دوسرا بندہ جڑا بندہ میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا، دوسرا بندہ کیڑا ہے؟ آپ فرماندے نے لوگوں جڑا بندہ زانہ دا جواب دیندہ ہے اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد رسول اللہ حیال الصلاۃ حیال الفلاح، مؤذن اذان دیندہ ہے تے اذانہ دا جواب دین والا او دے پیچھے اذان جناب اذانہ دا جواب دئی جاندا ہے حیال الصلاۃ دی جگہ لا حول ولا قوت الا باللہ۔ میرے نبی فرماندے نے اذان دا جواب دین والا، میرے تے درود پاک پڑھن والا، بعد دے اندر پھر مقام محمود والی دعا پڑھن والا۔ آقا فرماندے نے قیامت والے دن آئے گا میں دی سفارش کر دوں گا، میں سفارش کراں گا۔ اللہ زانہ دا جواب دین والے بندے دے حق اندر میری کیتی ہوئی سفارش قبول کر کے تینوں معاف کر کے تینوں ہی جنت دا داخلہ عطا کر دے گا۔ ساڑھے اندر یہ بھی کمی ہے نا، اسی ٹورے جانے آتے دان ہوں دیئے دے پرواہی کوئی نہیں، کنہ وڈا عجر اسی ضائع کرنے آ۔ میرے بھائیو ایک بڑا وڈا عجر دے وعدہ کر دیو دانا دا جواب داں گے، کنہ بڑا عجر ہے ازانہ دا جواب اسی دن دے جائیے، کل سفارش نبی پاک کر دینگے۔ محشر دے دن جدوں تپ نے ستوڑا کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت کنڈا نہیں لونا،
تے جب تک محمدی اشارہ نہیں ہونا گل میرے نبی نال بڑھنی ہے. ہن تیسرا بندہ کیڑا جڑا میرے پیغمبر دی سفارش دا حقدار بنے گا؟ میرے نبی فرماندے نے او بندہ لا الہ الا اللہ پڑھن والا ہوئے گا. ایتھوں لا الہ الا اللہ پڑھنا ہے، ایتھوں بولو کتھوں؟ ہن تھوڑی میری مان لو. کیوں جی پتہ جی کوئی نہ ایندے لو میری بھی مان لو تھوڑی ہاں پتہ لگا نا ماشاءاللہ. تھوڑی ہن سادہ کر چھڑو. کیوں جی ادھی کوئی نہ مان لی نا ماشاءاللہ میں نہ دی مان لی. میرے پیغمبر فرماندے نے جڑا دلوں لا الہ الا اللہ پڑھے گا قیامت والے دن میں محمد دی سفارش کر دیاں گا. لا الہ الا اللہ پڑھن تو کی مراد ہے؟ اللہ تو علاوہ کوئی معبود، اللہ تو علاوہ کوئی مشکل کشا. سارے بولو رب تو علاوہ کوئی حاجت روا، اللہ تو علاوہ کوئی بیٹیاں دین والا. لا الہ الا اللہ کوئی الہ نہیں مگر اللہ. لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں. لا الہ الا اللہ کوئی نہیں مگر اللہ. تیاں دیندا تے اللہ، پتر دیندا تے اللہ، دنیا دا نظام چلاندا تے اللہ، کھواندا تے اللہ، پیدا کردا تے اللہ، ماردا تے اللہ، صحتاں دیندا تے اللہ. او سوڑیا لا الہ تے پختہ رہن والا میرے پیغمبر دی سفارش دا حقدار بنے گا. جے ہور نہیں سمجھ آئی تے مینوں ایتھے ہودود یاد آ گیا ہے. نبی سلیمان دا دور چل رہا ہے تے ہودود چھوٹی جی سری ہے، چھوٹی جی سری ہے. اے کوئی بندہ نہیں پرندہ ہے. تے ہودود نبی سلیمان نے حاضری لائی ہے تے نبی سلیمان اللہ نے پرندیاں دی، چرندیاں دی، درندیاں دی، انسان جناں دی ساریاں دیاں بولیاں سکھائیاں نے تے متی بنا دیتا ہے. ہودود حاضری لائی ہے تے رب دے نبی سلیمان نو نظر نہیں آیا. رب دا نبی غصے دے اندر آ گیا ہے تے رب دے نبی سلیمان نے غصے اندر آرڈر جاری کرتا ہے اوے ہودود کتھے جے نظر نہیں آندا؟ پتہ نہیں جناب انہوں آ لین دیو. اگر کوئی نے مقبول گل نہ پیش کیتی تے میں نو ذبح کر دیاں گا. یہ شاہی آرڈر رب دے نبی دا جاری ہو گیا ہے. انج سناٹا چھا گیا ہے. تھوڑے جے لمحے نہیں گزرے کہ ہود اڑدا اڑدا رب دے نبی سلیمان دے تخت دے کول آ گیا ہے. فیصلہ بادیو سنیا جے جناب رونگٹے کھڑے ہو جان جے کوئی اج دا جناب موحد بنن والا باپ نو سمجھے ذہن اندر رکھے تے یقین کرو ہودود نبی سلیمان دے قریب آیا تے رب دا نبی غصے دان دیکھدا ہوئے ہودودا کدھر ٹر گیا سے؟ میری اجازت تو بغیر ہی نکل گیا سے. اوے دس کدھر گیا سے؟ تے رب دے نبی سلیمان نو ہودود کہندا اللہ دے نبیا غصہ نہ کرو، ایک میں ایسی خبر لے کے آیا ماں. اللہ دے نبی سلیمان جی میں سے علاقے وچ گزریا ایک ایسی میں خبر لے کے آیا جس خبر دا رب دے نبیہ تو آنوی پتا کوئی نہیں. ایک میں ایسے علاقے وچوں گزریا جتھے کبھی بھی بلکی سے او اللہ نو چھڑ کے تے کدی اپنے آپ نو سجدے کران دیئے کدی کسے اور نو کران دیئے تے رب دا نبی ہودود دیاں چنجائیں ویکھدا ہے پیا. ایک بندہ نہیں گل کر رہا. ہودود کہندا جو ہودود فیصلہ بادیو ہود رب دے نبی سلیمان حیران ہو کے تے ہودود دیاں چنجاں ویکھدے نے اوے کی کہندا پیا؟ رب دے نبی فرماندے نے او کی کہ آئی ذرا دوبارہ سنا کی کہنا ہے؟ کہندا جی میں ایسے علاقے وچ گزریا ہاں رب دے نبیہ دعائی خدا دی جتھے اللہ نو تے سجدہ نہیں کر دے او بی بی بلقیس تے غیر اللہ نو سجدے کران دیئے تے اللہ دے نبی سلیمان فرماندے نے اچھا تے ہودودا مینوں اے تے دس پھر سجدہ کرنا کنوں چاہیدا ہے؟ اے نہیں کہ رب دے نبی سلیمان نو پتا نہیں کہ سجدہ کنوں کرنا چاہیدا ہے. اصل اندر رب دا نبی سلیمان ہودود دیاں چنجاں دے وچوں اللہ دی توحید دا ترانہ سننا چاہندا سی.
اللہ دی توحید دا ترانہ سننا چاہتا سی. وہ پھر ہودود بولے آئے تے مشرکان دا سینہ ساڑ کے بولے آئے. ہودود بولے آئے. اللہ جاندا ہے ہودود دے جملے اللہ پاک نو اتنے پسند آئے نے. اللہ نے سینکڑوں سال بعد ہودود دی توحید والے اپنی عظمت دے اندر نکلنے والے جملے اللہ نے قرآن بنا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے نے صلی اللہ علیہ وسلم. ہودود بولے آپ پتہ کی کہندا ہے اللہ یسجد للہ اللہ یسجد للہ. پڑھئے اللہ یسجد للہ. رب دے نبیاں توانوں بھی پتہ ہے کہ سجدہ رب نو کرنا چاہیے. میرا دل کرنا میں پاکستان دے درباراں تے بینر لا دواں سامنے کر کے او پاکستان دے بھوڑے مشرکو اللہ یسجد للہ. سجدہ تے رب دا حق ہے بابیاں دا حق کونی جے. سجدہ رب دا حق ہے. یاد رکھو جنہ بابیاں دیاں قبراں تے سجدے کیتے انہاں نو نبی دی سفارش نصیب ہونی. جنہ بابیاں دے گوڈیاں نو چومیا انہاں نو نبی دی سفارش نصیب ہونی. جنہاں نے بابیاں دیاں قبراں تے سجدے کیتے انہاں نو پیغمبر دی سفارش کونی جے نصیب ہونی. سجدہ رب دا حق ہے. بولو سجدہ. مولویہ تیرے وچ ہودود جنی بھی غیرت کو نہیں. بندے دے پترا جا کے بابیاں تے اپنے آپ دے جناب پہ ہاں کئی مولوی کئی پیر اپنے جناب اپنے ہاتھ چماندے نے اپنے پیر چمائی جان گے. تے پوچھو نا تے تسی یہ کیوں کہندے ہو؟ انہاں نو کہندے نے اسی کہنے سجدہ کرو. تے بندے خدا دے تسی کہہ نہیں سکدے بھی سجدہ اور ظالمو سانو نہ کرو. آپ بھی ظلم دا شکار نہ ہوئے سانو بھی ظالم نہ بناؤ. یاد رکھو علماء سودی جماعت میں تے سو کہاں گا سجدہ رب دا حق ہے تے رب نہیں کرنا چاہیے ہے. ہمارا داتا الہ اور کیا چاہیے. ہمارا داتا الہ اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. ہمارا داتا الہ اور کیا چاہیے. رہنما مصطفیٰ میرے اللہ جیا نہیں ہور میرے. سبحان اللہ کہہ رہے ہو. میں تمہیں بعد ہی سنانا تو ایک واقعہ سنانا. ایک عورت کالے رنگ دی عورت علماء کو تو ہی واقعہ سنیا میں تھوڑا امام تازہ کراں. ان مسجد نبی اندر خیمہ لگایا ہے تے بی بی سیاہ رنگ دی ہے. امہات المومنین دے گھراں چ اکثر آ جاندی ہوندی سی تے آ کے نے صفائی کر دینی. امہات المومنین نبی پاک دے گھراں دے بھانڈے دھو دینے برتن دھو دینے. اما عائشہ فرماندیاں نے انہیں اکثر میرے گھر بھی آنا میرے گھر بھی آنا. جدو آنا تے انہیں لمحہ صاف کرنا تے کہنا ہاں اما عائشہ وہ سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھاڑیا. اما فرماندیاں نے انہیں روز آ کے ہوئی کہنا سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھاڑیا. تے میں انہوں ایک دن کہا بی بی میں نو دس دے صحیح اے ہر پھیرے تو کہیں نہیں ہے سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھاڑیا. اما میں نو دس دے صحیح سرخ موتیاں والے ہار والا دن کیویں دا سی جد تینوں اللہ دی پہچان ہوئی. ہن اس اما نے جڑی مسجد نبوی دی صفائی کردی سی ضعیف العمر سیاہ رنگ دی اونے اما عائشہ نو دسیا تے میں تانوں دسن لگا. توجہ کہندی اما میں ماڑے گھرانے دی عورت ساں. ساڈے پنڈ دا نمبردار تے چودھری او دے گھر دیاں جا کے میں صفائیاں کر دیڑیاں. ذرا تھم کے سنیا جے غور کریا جے. تے کہندی اما عائشہ ایک دن میں چودھری صاحب دے گھر دیاں میں صفائیاں کر رہیاں تے میرا وتیرا آئے بھی وہ مینوں خدمت کردا ہوندا سی تے مینوں معاوضہ دیندا سی. میری گزر بسر ہو جاندی سی. اما عائشہ ایک دن میں اس چودھری صاحب دے بھانڈے دھو کے گھر دیاں صفائیاں کر کے فارغ ہوئیاں. انی دیر نو چودھری صاحب دی بیٹی میرے کول جلدی آ گئی ہے. او دے گلے دے اندر ایک سرخ موتیاں والا ہار ہے. ہار انج کر کے
उन्हें उतार दिता ते मैनू पकड़ा दिंदी है, कहंदी है बीबी गल सुनना, मैं नहाण वास्ते चलियां, जदों मैं वापस आवांगी मैं तेरे कोलों अपना हार वसूल कर लवांगी। अम्मा आयशा मैं पूरी जिंदगी अंदर एडा कीमती हार अज तक नहीं देखा, हार मैं जमीन ते रख दिता है, बार बार मैं हार दे वाली वेखदी पईयां। इन्नी देर नूं एक परिंदा एक इल एक चील उड़दी उड़दी आई है, हार चुंझ अंदर उड़ा के ते आसमानां वल लै गई है, ते इन्नी देर नूं दी बेटी भी नहा के वापस आ गई है, कहंदी है बीबी मेरा हार वापस कर। मैं क्या हार ते मेरे कोल कोई नहीं, इंज मैं जमीन ते रखिया सी, तू नहाण वास्ते गई से ते अज चील एक उड़दा परिंदा है, हार ते उड़ा के लै गई है, हार ते मेरे कोल कोई नहीं। ये कहंदी है बीबी तू झूठ बोलनी है, तू हार अपने कपड़े अंदर अपने जिस्म अंदर छुपा लिया, तू सोचिया होएगा असल अंदर तू माड़ी औरत है, गरीब औरत है, काम कुम करके अपने घर दा बेड़ा तकनी है, ते सोचिया होएगा तू मैं हार जड़ा है अपने कपड़े अंदर छुपा लेनी ते औखे वेले मेरे काम आ जाएगा। मैं क्या बीबी मैं माड़ी जरूर हाँ, लेकिन मैं ममता दे अंदर खयानत करने वाली औरत नहीं, मैं अमानत दे अंदर खयानत करने वाली औरत नहीं। हार मेरे कोल कोई नहीं, जिवें मैं तेन दसिया गल इंजी है। ये बीबी दी चौधरी दी बेटी कहंदी है बीबी चंगे तरीके हार वापस करनी है ते ठीक है, नहीं करेगी ते मैं तेनू हुणे तेनू इबरत दा निशान बना दवांगी। मैं अपने बाप नू बुलानी हां, फिर तेरे कोल आपे ही हार वसूल कर लवेगा। अम्मा उसने अपने बाप नू बुलाया, वो चौधरी आ गया ते मैनू कहंदा बीबी मेरी बेटी दा हार वापस कर, ते मैं कहा हार ते मेरे कोल कोई नहीं, हार मैं गल उंज ही है जिवें चौधरी आ मैं तेरी बेटी नू सुनाईए, उत्ते चील उड़ा के लै गई है। ये चौधरी कहंदा बीबी हार वापस कर, नहीं करेगी ते मैं तेरे कपड़े उतार के ते मैं तेनू नंगिया कर दवांगा, मैं तेनू कब जिस्म दे कपड़े तेरे जुदा कर दवांगा। अम्मा आयशा उस चौधरी दी जुबान विचों गल निकली है ते मैनू माणी दे पैरों थल्लों जमीन निकल गई है। एक औरत दे कोल एक इज्जत ही होया कर दी है। फैसलाबादियां जे इज्जत ना रवे ते औरत औरत कादी रह जाती है। दूसरे आंदियां इज्जतां नू बर्बाद जवानों ना करिया करो, जान दिओ धीयां ते सारे आंदियां बराबर ही हुंदियां ने। मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दौरे पाक दा वाकया, इन्हें चौधरी ने अपने मुंडे बुलाए ते मुंडे बुला के उन्हां मैनू चौक दे अंदर धरूणा ते धरीकना शुरू कर दिया। अम्मा आयशा मैनू लै गए ने चौक दे अंदर, जिथे चौधरी ने मेरा तमाशा लाने वास्ते पूरा इलाका जमा किया है। मैनू माड़ी नू दरम्यान दे अंदर खड़िया कर देंदे ने ते मैनू चौधरी कहंदा बीबी तेनू आखिरी वार्निंग देंदे ही मेरी बेटी दा हार वापस कर। मैं क्या चौधरी आम तेनू वास्ता ही तेरी चुदराहट दा मैं गल सच्ची पे करनी आ, हार ते मेरे कोल कोई नहीं, मेरे कपड़े ना उतारी मैनू जलील ना करी, हार मेरे कोल कोई नहीं। मेरी खामी ते मेरा जुर्म एवे कि मैं माड़ी हाँ ते मैं गरीब हाँ, तां मेरे जनाब मुंह दे जुबान दियां गल्लां ते जुमलियां दा तू भी हया नहीं करदा ते पास नहीं रखदा। कि कहंदा बीबी हार मैनू वापस कर। जदों मैं सारे आंदे अम्मा आयशा कदी किसे दे तरले करनियां, कदी किसे दे, कदी पिंड दे किसे दे ते अम्मा आयशा एक गल मैं उदों दी सुणांदी पईयां जदों सिर्फ मैनू इन्ना पता है साडे पिंड दे बंदे जदों ना ते वड्डी मुश्किल आंदी है ते कोई अल्लाह है ते ओदा नाम लैंदे ने, जदों छोटी मुश्किल आंदी है ते साडे पिंड दे बंदे लात नू पुकारदे ने, मनात नू पुकारदे ने। ये वाकया उदों दा मेरे ते पेश आया। बस इन्ना पता है मैनू अल्लाह दी जात दा तारफ इस तो ज्यादा नहीं, बस इन्ना पता है साडे बंदे वड्डी मुश्किल दे अंदर को रब वे ते ओदा नाम लैंदे ने। ते अम्मा आयशा चौधरी मैनू कहंदा मेरी बेटी दा हार वापस कर। मैं सारियां दे वारो वारी तरले करनियां। जदों
جدو ترلے کر کے اک گئی تھک گئی تے میں کہاں ہون کی کراں پھر فوراً میرے ذہن اندر خیال آیا ہائے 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 ساڈے پنڈ دے بندیاں تے جدو وڈی پریشانی آندی ہے تے کوئی اللہ ہے تے او دا نام لیندے نے پریشانی اندر کوئی رب میں تے انہوں پکار دے نے انہاں دی پریشانی ختم ہو جاندی ہے تے میں چہرہ سمانا وال کر لیا تے مینوں اینا بھی پتا ہے جدو ساڈے پنڈ دے بندیاں تے پریشانی آندی ہے تے رب دا نام لیندے نے تے سمانا وال منہ کر کے لیندے نے میں کہا اللہ میں تینوں جان دی تے نہیں اللہ مینوں کوئی پتہ نہیں تو کون ہے تے تو کتھے رہنا ہے اما میریاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں وی پہ ڈگ دیاں نے او جدی جان تے بڑی ہووے اونوں پتہ ہوندا ہے بندے نوں پریشانی آئی ہووے تے رب دا نام پیا لیندا ہووے تے بندے نوں مزہ آ جاندا رب دی قسم ہے تیرا سمانا ول کر کے کہنی اللہ اللہ میں تینوں جان دی تے نہیں اللہ میں تیرا نام اپنے پنڈ دی زبان دے بندیاں دی زبان چ سنیا اللہ تیرا نام میں اپنے پنڈ دے بندیاں دی زبان چ سنیا انہاں نوں کوئی وڈی مشکل آندی سی تے تیرا ہی نام لیندے نے اللہ میں تینوں جان دی تے نہیں پر میری مدد فرما اللہ میں تینوں پہچان دی تے نہیں اللہ میں تیرا بالکل کوئی تعارف نہیں ہوں اللہ جے واقعی تو اپنے بندیاں دی عزت دا رکھوال ہے اللہ میں اتھے ذلیل کر لگے نہیں اللہ میرے چودھری کپڑے لان لگ گئی تے میری عزت دے ککھ روڑن لگ گئی اللہ میری مدد فرما اللہ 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 اما عائشہ میں رب رب اللہ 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 کر دیا میں چاند لمحے گزر گئے نے انی دیر نو سناٹا چھا گیا پورے مجمع دے اندر سارے میں ویکھی جا رہے ہیں انی دیر نو او ہوئی چیل اڑدی آئیے تے ہار چوک اندر سوٹھ کے تے واپس چلی گئی ہے ہار میں جو کر کے تلی تے رکھ لیا میں کہا لے پھاڑ اپنا ہار چودھریا سارے ہی بندے چودھری سمیت میرے کل معافیاں منگن لگ پہ بی بی تو بڑی عظیم بی بی نے سانو معاف کر دے اما جدوں بے وفا ہو جان وفا کرن والے جدوں اپنی جفا کرن والے ہو جان پھر اتھے رہنا تے کی رہنا حدیث پڑھو تے تانوں الفاظ نظر آن گے اما مینوں اتھوں نفرت ہو گئی اپنے علاقے دے پنڈ دے بندیاں تو اما میں اپنا علاقہ چھڑ دیتا ہے رات دے وقت میں سفر شروع کر دیتا ہے رستے اندر چل دیاں مینوں سفر کر دیاں پیدل چل دیاں مینوں پونی کو رات دا وقت ہو گیا ہے رستے اندر مسافراں دے خیمے لگے نظر آئے جویں رات گزارن دی خاطر آرام پہ کر دینے تے میں سوچیا میں بی بی ذات ہاں میں عورت ذات ہاں کلی ٹر دی کتھوں تک جاواں گی ہووے نہ تے میں مسافراں دیاں خیمیاں دے اندر انہاں نال آرام کر لیندیاں صبح جتھے نکلن کے میں بھی انہاں دے نال چلی جاں گی اما عائشہ حالے میں ایک خیمے اندر میرے بہن دی دیر ہے اور چوتھے پنجویں خیمے دے اندروں ایک جوان نکلدا ہے منہ ہاتھ دھوندا ہے تے دوواں کناں دے اوتے اپنے خط رکھ لیندا ہے تے پرلے پاسے اچا جیا کھڑیاں ہو کے آ جملے پڑھن لگ جاندا ہے اللہ اکبر اشہد ڈبل جملے پڑھے میں سنگل پڑھ دینا اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاۃ خیر من النوم اللہ اکبر لا الہ الا اللہ اما جدوں نے اے جملے پڑھے تے میرے ذہن اندر خیال آیا اے تے قافلے والے اسے رب دا نام پہ لیندے نے جس رب نے میری عزت نو بچایا ہے محسوس ہوندا ہے قافلے والے اسے رب نو منن والے جواب دینے صبح ہوئیے تے انہاں مینوں پہچان لیا میں سارا واقعہ اپنا دکھ بھریا انہاں نو سنا دیتا ہے اے مینوں بعد اندر پتہ لگا اے
قافلے والے عام بندے نہیں بلکہ میرے پیغمبر دے پاک با صحابہ نے، اے تے میرے نبی دے جانثار نے، انہاں صبح لے جا کے مینوں آمنہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش کر دیتا ہے۔ اما میں جدوں سونے نبی نو ویکھیا تے میریاں بھکھاں ہی لتھ گئیاں، ایڈا سونا پیغمبر، میں زندگی اندر ایڈا پیارا شخص میں پہلی دفعہ ویکھیا تے میں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اپنا سارا دکھ بھریا واقعہ سنا دیتا ہے تے میرے پیغمبر میرے ول ویکھ رہے نے، میں روندی پئیاں تے اللہ دے پیغمبر فرماندے نے نی بی بی ہن مدینے وچ آ گئی ہیں، رب دے گھر وچ آ گئی ہیں، رب دے نبی کول آ گئی ہیں، رب دے آخری نبی کول آ گئی ہیں، آخری نبی دی آخری مسجد وچ آ گئی، پہلی بنن والی مسجد وچوں دین دی ابتدا جتھوں ہوئی ہے ایتھے آ گئی ہیں جامعہ محمدیہ اندر، اور روندی کا دے تو پئیے بی بی غم نہ کر نی اماں، آج تو بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گا تے تیرا شہر مدینہ ہوئے گا۔ پھر بی بی فوت ہو گئی ہے تے میرے نبی نو دسیا بھی کوئی نہیں تے بی بی نو دفن کر دیتا ہے تے میرے نبی واہ کو دن لگ گیا تے آپ فرماندے نے او اماں نظر نہیں ہوندی۔ اللہ دے رسول کیڑی اماں؟ فرمایا جڑی مسجد نبی دی صفائی کر دی ہوندی سی۔ فرمایا اللہ دے رسول تے فوت ہو گئی؟ فرمایا دسیا نہیں؟ میرے نبی فرماندے نے دلونی علی قبرہا، مینوں اس اماں دی قبر تے لے کے چلو۔ میرے نبی قبر تے گئے نے تے اللہ دے نبی نے قبر دے اتے کھلو کے ماں دی قبر تے پورا جنازہ ہی پڑھ دیتا۔ موحد بی بی سی، موحدہ رب والی سی، رب دی پہچان رکھن والی تے مسجد نبی دی صفائی کرن والی۔ اللہ نے عزت کیویں دتی ہے، نبی جنازہ نہیں پڑھ سکے تے پورا جنازہ میرے محمد نے ہوندے جناب قبرستان دے وچ کھڑے ہو کے او دی مرکز تے پڑھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ توحید والےاں دا رب دنیا تے مول پواندا ہے کہ نہیں؟ تے قیامت نو بھی انشاءاللہ پینا ہے کہ نہیں؟ تے انشاءاللہ آپاں سارے توحید والے ہیں، ساڈے جو کوئی قبراں چٹان والا، ساڈے جو اللہ سونیا ویکھ لے کوئی بھی قبراں دی پوجا نہیں کردا تے یا اللہ اینیاں زباناں تیرا جملہ تیری شان دا پڑھ دے نے، اللہ انہاں ساریاں نو جنت دے دے۔ کائنات دا کلا امام آیا، او دی رحمتاں دی پہ تم گئی ہے، او نظام تے اعلی مقام آیا، او نظام تے اعلی مقام آیا، او کرما والا کریم آیا، او کرما والا کریم آیا، مٹھی بولی تے خلق عظیم آیا۔ فرمایا لقد جاءکم، اے پھولے دے کو نہیں جنا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ہن تیسرا بندہ کیڑا ہے جڑا بندہ میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا؟ آپ فرماندے نے من استطاع، جنوں اللہ نے طاقت دیتی ہے وہ اپنا آخری وقت میرے شہر مدینے وچ گزارے، جنہوں رب نے جسم دی طاقت مال دی طاقت دیتی ہے تے میرے نبی فرماندے نے پھر بندہ شہر مدینے اندر رہندے انہوں کو دکھ آ گیا، پریشانی آ گئی ہے، انہوں چاہیے میرے شہر مدینے دی تکلیف تے صبر کر لوے پر میرا مدینہ نہ چھڑے، بخار آیا ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر، تکلیف آئی ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ میرے شہر مدینے دی تکلیف تے صبر کردہ فوت ہو گیا، او دی قبر میرے شہر مدینے دے اندر بن گئی، میں اپنی امت دے وچوں ساریاں نال پہلا او دی سفارش کراں گا۔ مینوں مدینے دا ایک مظلوم یاد آیا، گل مکن لگی ہے، جدا نام کی ہے سیدنا عثمان
رضی اللہ تعالیٰ عنہ باغیاں نے گھیرا پا لیا ہے۔ جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ دی مدینہ پاک اندر پانی بھی بند کر دیتا ہے تے کھانا پینا بھی بند کر دیتا ہے۔ عثمان نو تکلیف کتھے آ رہی ہے؟ بولو کتھے؟ مدینے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ اپنے گھر دے چھت تے چڑھ جاندے نے، فرماندے نے باغیو دسو مینوں کیوں مارنا چاہندے جے؟ کیا میں عثمان نہیں ہاں جس عثمان نو نبی پاک نے فرمایا سی ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم، عثمان تو اج تو بعد کوئی بھی عمل نہ کر تو تاوی جنتی ہے۔ ہاں تو بالکل عثمان ہے۔ کیا میں عثمان نہیں ہاں جن دے گھر دے اندر نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے سن، ایک فوت ہو گئی، میرے نبی نے رقیہ تو بعد ام کلثوم دا نکاح میرے نال کیتا، کیا میں نہیں عثمان؟ ہاں تو بالکل عثمان ہے۔ اکھے پھر مینوں کیوں مارنا چاہندے ہو؟ تیناں گلاں دی وجہ تو اسلام نے بندے نو قتل کرن دی اجازت دیتی ہے۔ بندہ مسلمان ہووے نا، مسلمان ہو کے تے بندہ زنا کرے تے زنا کرن والے نو رجم کرن دا حکم ہے، تے میں اسلام رہ گیا، میں اسلام قبول کرن تو پہلا بھی زنا نہیں کیتا۔ اوے دسو مینوں کیوں مار دے پے جے؟ دوسرے نمبر تے بندہ مسلمان ہو کے کسے نو قتل کر دے تے قتل دے بدلے اندر قتل کیتا جاندا ہے، تے میں تے قتل کرنا تے دور دی گل ہے۔ میں عثمان نے اج تک کسے دے منہ تے تھپڑ بھی نہیں ماریا، دسو مینوں کیوں مار دے پے جے؟ کہندے نے گل ہی کوئی ہے، خلافت چھڑ دے۔ حضرت عثمان غنی فرماندے نے مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں، بس مینوں نبی پاک دی حدیث دے اتے عمل کرنا ہے۔ آپ فرماندے نے آپ نے دنیا تے فرمایا سی آخری جملے اندر عثمان اللہ تینوں قمیض پہنائے گا، عثمان میری منی تے قمیض نہ اتاری، اللہ تینوں خلافت دی قمیض پہنائے گا تے میں قمیض نہیں اتارنی، میں خلافت نہیں چھڑنی، میرے پیغمبر نے حکم دیتا ہے۔ آخر جنگ واسطے تیار ہو جا، ساڑھے نال لڑن واسطے تیار ہو۔ او کی لڑنا سی؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی، حضرت عثمان نے پیغام بھیج، حضرت عمر حضرت سیدنا علی المرتضیٰ نے پیغام بھیجا، پیارے عثمان جی ویکھو نا، سانو لڑائی دی اجازت دیو، سانو لڑن دیو، انہاں دے نال اسی انہاں دا کیما کر دواں گے۔ تے جناب عثمان رضی اللہ تعالی فرماندے نے او پیارے علی جنہ گلیاں اندر نبی پاک دیاں تلیاں لگیاں نے، عثمان انہاں گلیاں دے اندر اپنی خاطر خون نہیں بہا سکدا۔ اچھا پیارے عثمان جی پھر دوسری گل من لو، تسی حضرت امیر معاویہ دے علاقے اندر چلے جاؤ، تہاڈی کم از کم جان تے بچ جائے۔ حضرت عثمان غنی رو پے، فرماندے او پیارے علی جویں میں نبی دیاں گلیاں دی لڑائی پسند نہیں کردا، ایویں میں نبی دے شہر دی جدائی بھی پسند نہیں کردا۔ میں عثمان روے گا تے مدینے دے اندر، ہائے عثمان نو موت آئے گی تے مدینے دے اندر۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی روزہ رکھ لیا، غالباً جمعے دا دن، کھان نو بھی کچھ نہیں تے پین نو بھی کچھ نہیں۔ تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی نو کسے پوچھیا عثمان بھوک پیاس لگ دیا تے کی کرنا ہے؟ حضرت عثمان فرماندے نے بھوک لگ دیئے رب دا قرآن پڑھ چھڑنا وا، پیاس لگ دیئے تے سونے تے درود پڑھ چھڑنا وا۔ اللہ بھوک بھی دور کر دیندا تے پیاس بھی دور کر دیندا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی روزہ رکھیا تے سو گئے نے تے آرام پہ کر دینے۔ فیصل آبادیو کتنا پیارا منظر عثمان دا۔ حضرت عثمان غنی نو خواب آیا، خواب دے اندر ملاقاتاں نبی پاک نڑو گئیاں نے۔ دعا کرو اللہ ساڈیاں بھی خواب جو سونے نال ملاقاتاں کرا دے۔ ہائے ہائے ہائے، حضرت عثمان غنی رضی
رضی اللہ تعالی نبی پاک فرماندے نے عثمان انہاں بے ایماناں انہاں نے منافقاں نے تینوں بڑا ہی میرے شہر چ تنگ کر دیتا ہے عثمان انہاں باغیاں نے تیرا جینا بھی حرام کر دیتا ہے عثمان غم نہ کر اج جڑا تو روزہ رکھے آئے بھکھیاں پیاسے رکھے آئے میرے مدینے اندر عثمان تو روزہ رکھے آئے مدینے اندر تو کھولیں گا اپنے نبی دے نال جنت دے اندر عثمان اج دا روزہ تو اپنے نبی نال افطار کرنا ہے سجے صدیق تے کھبے میرے پیغمبر دے فاروق حضرت عثمان غنی بیدار ہوئے نے اپنی بیوی نائلہ نو بلایا تے فرماندے نے نائلہ مینوں انج لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے انج کر میرے واسطے پجامہ سی دتا جائے تاکہ جدوں کوئی باغی میرے تے ظلم کرے تے میرا ستر ننگا نہ ہو جائے اتنا حیادار عثمان حضرت عثمان غنی رضی اللہ تعالی سامنے رب دا قرآن رکھے تے چھت دے بالا خانے دے اتلے پاسے جناب چڑھ جاندے نے تے جناب عثمان غنی پہلا سپارہ پڑھن لگ جاندے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ حضرت عثمان غنی پڑھ دے ان آیتاں تے پہنچے نے باغی پرلے پاسو اندر آئے چھلانگ ماری حضرت عثمان غنی تے پے در پے وار کیتے نے حملہ کر دیتا ہے تے جناب عثمان غنی نو زخمی کر چھوڑیا ہے عثمان نو تکلیف کتھے آ رہی ہے مدینے دے اندر بی بی نائلہ رو کے چیخا مار کے اگے آ گئی عثمان دی بیوی دعائے اللہ بیویاں انج دیاں عطا کرے جڑیاں سکھاں دکھاں اندر شریک ہو جان بی بی نائلہ کہندی او ظالمو اے ظلم نہ کرو عثمان نبی دا دورہ دماد ہے اے ظلم نہ کرو تے عثمان غنی رضی اللہ تعالی جدو انی گل کیتی ہے سیدہ نائلہ انہاں کیا ظالمو اے ظلم نہ کرے آجے مینوں میرے گھر دی گود نہ اجاڑے آجے میرا سہاگ نہ اجاڑ دے آجے اس ظالم نے اج کر کے تلوار چکی ہے اے تلوار دا دوجا وار ایک ظالم باغی مار دے اب انج بار بلند کر دائے بی بی نائلہ نے انج کر کے دوویں ہاتھ اپنے اگے کر دیتے نے بی بی ذاسی کی کر سکتی سی اس ظالم دی تلوار دیوار نے بی بی نائلہ دیاں دو تین انگلیاں کٹ دیتیاں نے انگلیاں کٹ کے زمین تے ڈگ پیاں نال حضرت عثمان غنی دی جناب گردن تے تلوار چل گئی ہے ظالم دی گردن جناب گردن حضرت عثمان غنی رضی اللہ تعالی دی کٹ کے ڈگ پئیے میرے نبی دے شہر مدینے دے اندر آئے آج میرے نبی دا عثمان شہید ہو گئے آج عثمان او جنو نبی فرماندے سن جے میریاں 40 بھی بیٹیاں ہوندیاں عثمان او فوت ہوندیاں جاندیاں میں تیرے نکاح دے اندر دیندہ جاندہ بی بی نائلہ جدوں عثمان نو انہاں شہید کیتا ہے مدینہ پاک اندر ایک اگے آیا داڑھی پٹن لگ گیا حضرت عثمان دے منہ تے نے کھچ کے تماچا مارے ہے سیدہ نائلہ نے دو تین بددعاواں دے دیتیاں نے اللہ جس میرے عثمان نو شہید ہویا پیا اللہ منہ تے تھپڑ مارے نے اللہ جس میرے عثمان نو منہ تے چپیٹا ماریاں نے داڑھی تے وال کھچے نے اللہ سونیا میں کرتے کچھ نہیں سکتی اللہ انہوں اکھاں تو انیا کر دے اللہ دے کدی زندگی اندر گناہ معاف نہ کری اللہ دے ہاتھ بھی ختم کر دے امام نے ایک حدیث دے سیرین رحمت اللہ علیہ امام سیرین محمد بن سیرین بیت اللہ دا طواف پہ کر دینے تے بندہ ایک مگر طواف کر رہا ہے ناڑے بے بسی نال طواف کر رہا ہے ناڑے کہندہ اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا امام صاحب فرمان دیا اللہ دیا بندے اوے آ بیت اللہ اوے آخ کعبہ جنوں ویکھ کے تے بندے دے کاڑے گناہ معاف ہو جاندے نے تو کہندا اللہ مینوں معاف کر دے کہندا میں اوہی بندہ واں جنوں عثمان نو شہید کیتا بی بی نے میرے بد دعاواں
دعاواں دتیاں سن اب ویکھو ہاتھ بھی میرے ختم ہو گئے تے میں اکھاں تو بھی اندھا ماں تے مینوں معلوم ہوندا ہے اللہ میرے گناہ بھی معاف نہیں کرے گا اینا عثمان نے شہید کیتا کہندے نے دفن نہیں کرن دینا قبر وچ نہیں پین دینا حضرت عثمان غنی رضی اللہ تعالی دا جنازہ پڑھایا گیا او سونےو میرے نبی فرماندے جڑا بندہ میرے شہر مدینے دی تکلیف تے صبر کردا فوت ہو گیا قیامت نو سارے انہوں پہلا دی سفارش کراں گا تے پھر مدینے دے اندروں ایسا ایک گروہ ہے جڑا مدینے شہر دے لوگاں وچوں بھی سارے انہوں پہلا میرے محمد نے انہاں دی سفارش کرنی ہے 2-4 منٹ تو جو فرماؤ پتہ کیڑا ہے وہ بقی قبرستان والے لوگ نے بولو کیڑے لوگ ہون گے وہ بقی قبرستان والے ہون گے تو میرے کو پوچھ دے ہو بقی قبرستان کیڑا قبرستان ہے آؤ میں تو تعارف کراما جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دے صحابہ دفن نے جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دیاں صحابیات دفن نے اور جس بقی قبرستان دے اندر میرے نبی دی دودھ دی رضائی ماں حلیمہ دفن ہے جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دفن ہے میرے نبی فرماندے نے قیامت آئے گی قیامت والے دن ایسے 70,000 بندے بقی قبرستان وچوں نکلن گے جنہاں دے چہرے چان 14ویں رات دے ورگوں چمک دے ہون گے دمک دے ہون گے ہائے ہائے میں نبی پاک نے فرمایا پھر بقی قبرستان والے آندھی میں سارے آنوں پہلا سفارش کرنی ہے اللہ جاندہ میرے جذبات میرے کنٹرول چ نہیں جدو قیامت آئے گی جدو بقی قبرستان دے اندروں میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ نکلے گی جس بقی قبرستان دے اندروں قیامت والے دن میرے پیغمبر دا عثمان نکلے گا جدو قیامت آئے گی جدو بقی قبرستان اندروں صحابہ نکلن گے اوتھوں عثمان دے قدمات دے وچوں میرا تیرا علامہ احسان بھی نکلے گا وہ سونے و تماکہ لاہور ہویا لب نے اٹھایا تے ریاض پہنچایا علاج ریاض ہویا تے میرا علامہ دنیا تو شہید ہو گیا جنازہ مسجد نبی چویا تے دفن بقی دے عثمان دے قدمہ میں چویا اللہ پاک نے میرے علامہ نو اس گروہ دے وچ سوا دیتا ہے جس گروہ دی میرے نبی نے سارے انہوں پہلا سفارش کرنی ہے جنہ دی میرے نبی نے سارے میرا ایمان کہندہ ہے جتھے میرے پیغمبر اپنی بیٹی دی سفارش کرنگے اہل حدیثو خوش ہو جاؤ تو میرے تیرے قائد علامہ احسان دی بھی میرے پیغمبر سفارش کرنگے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ جس تے ہے دنیا فدا اللہ اللہ اور شہر مدینے دیاں سونیاں نے گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں او گلیاں تے سانو وکھا اللہ اللہ بولو مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ اور رب دا قرآن علامہ سنایا رب دا قرآن علامہ سنایا شرک دے ایوانا وچ زلزلہ سی آیا او جنت وچ ڈیرا لے اللہ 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 مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ اور رب دا قرآن یزدانی سنایا خنجر کھا دے بیٹا زباسی کرایا او شہادت دا تاج لے اپا اللہ اللہ مد شیران دی جوڑی سی علامہ یزدانی ایک حق دا نشان سی دوجا حق دی نشانی سمیع اللہ ساجد کرے انہاں لئی دعا اللہ اللہ ہائے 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 اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا 70,000 دی میں سفارش کرنی ہے نبی پاک رو پہ اللہ جی 70,000 نہیں اس تو زیادہ پھر فرمایا 4 ارب 90 کروڑ بندے جنت جان کے میری سفارش نال انشاءاللہ سی بھی انہاں وچ ہونا کہو انشاءاللہ
لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا انشاءاللہ تعالی نمازاں پڑھنیاں نے نا۔ دوسری سفارش نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اذانہ دا جواب دے نالے دی کرنی ہے، انشاءاللہ جواب دینا نا۔ تیسری سفارش نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معاہد توحید پرستی کرنی ہے، انشاءاللہ دعوت دینی ہے نا مشرکاں بدعتیاں کہ اللہ آگے چکنا ہے انشاءاللہ۔ تو انشاءاللہ چوتھی سفارش نبی محترم نے مدینے جو دفن ہونے والیاں دی کرنی ہے۔ اللہ کو دعا کرو اللہ پاک سانو مدینے دی موت دے دے۔ ایک مولوی صاحب ٹر گئے نا مدینہ پاک اتھے جا کے ایتھے ایک انہاں نال نعت خان نعت پڑھے، ربا سد لے مدینے تے مار لے مدینے۔ وہ جدو مدینے پہنچ گیا تے مولوی صاحب باندھے نے وہ ادھر دیاں ادھر دیاں نعتاں پڑھے۔ مولوی صاحب کہنا وہ پڑھ نعت جڑی مدینے والی پڑھدا سا، کہندا وہ نہیں پڑھنی کدھر موت اتھے نہ آ جائے مدینے سے، اگر وہ نہیں پڑھنی۔ اور سونےو اے بھی دعا نہیں کرنی کہ یا اللہ ہونے ہی صادق مدینے مار دے نہ، یہ دعا نہیں کرنی بلکہ کہنا یا اللہ سینکڑوں وار مکے لے جا، سینکڑوں وار اللہ مدینے لے جا، جدو ساڑی موت دا وقت آئے اللہ بکی قبرستان ہی سن جگہ عطا فرما دے۔ سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ۔ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے۔ سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا، اللہ سانو سب نو صدقے اوتھے زمزم دے جام پلائے۔ اللہ او دن چھیتی حج دا موسم ہے نا، اللہ او دن چھیتی آئے ہر مومن مدینے جائے۔ مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں، مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچائے۔ اگ پڑک دیئے وچ سینے کہندہ جانا ہے مکے مدینے، چھتی پھر لو چھتی دو تین منٹ لاؤ بس یہ نہیں جاتے جلدی پھرو۔ ہائے اگ پڑک دیئے وچ سینے کہندہ جانا ہے مکے مدینے، بڑیاں قسمتاں والے او جینے جنہ ڈیرے اوتھے ہی لائے۔ اللہ او دن چھیتی آئے ہر مومن مدینے جائے۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، سبحان اللہ۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ میرے دل دی تمنا ہے میں حج کعبے دا کر آواں، میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے، میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے، تو رج رج کے پلاسا کی میں پی پی کے تے ٹھر جاواں۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، کراں میں طواف بج بج کے پیواں زمزم میں رج رج کے، کراں طواف میں بج بج کے
کے پیواں زمزم میں رج رج کے، میرے دل دی خواہش، میرے دل دی خواہش ہے میں اس نو پورا ہی کریاں۔ ماشاءاللہ مولوی دے رہے ہیں جی، میرے بھائی نو اللہ پاک سلامت رکھے، آباد رکھے۔ الحمدللہ نحمدہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔